چنار دے انٹرنیشنل ٹیررسٹ کم آرگنائزیشن دی مختلف دوگو نشانہ دے ہر دو میاشتو بعد جنگ یا ناامنی یا حملہ یا فساد ویلے وجہ سے دے دا اہم خبر ہے جان بوجھ کے باقاعدہ یو منصوبے سارا ناامنی کے جوڑاول پڑا چنار کے ویلے دا صرف پاکستان والا آغا دہشت گرد قوتوں نہ دی بلکہ دی ٹائم کی دنیا کے سورا لوئے دہشت گرد قوتوں نہ دی دو گو ٹولو نشانہ پڑا چنار دے ویلے سو دا پڑا چنار قوت ہوتا پتا ہے دا پڑا چنار طاقت ہوتا پتا ہے سد پڑا چنار طاقت اور قوت دا دیوے علاقے یا دا شہر قوت نہ دے بلکہ دا دا ملت تشیع طاقت تے دا دا مکتب اہل بیت طاقت تے اور واللہ ممبر بائیں دا مقدس مقام کی ولاڈیوں مجھے پڑا دا ڈیرا فخر خبر ہے زمون کلا مخ کی تقریر کا والے اور پلے خلقو تاں جرات یا شجاعت پیغام ورکا والے یا مورنہ تقاضا کا والے تا استقامت پکار دے مقاومت پکار دے شجاعت پکار دے دا دشمن سازشنو مقابلے کے وداری دل پکار دی نو دیدے پارا بمو مخ کی پلو خلقو تا دا حزب اللہ مثال ورکا وال دا مجاہدینو مثال ورکا وال الحمدللہ ننمتا پلو خلقو تا دا حزب اللہ مثال ورکا والو ضرورت نشتا مجھے بنگا کے کوہاٹ کے ہنگو کے دایو سکا غوارو سا شجاعت ہو گئے انہوں پڑا چنار نہ سبق زدہ کو پڑا چنار مثال مجھے پڑا باستے حزب اللہ کو مولی دے نہ دے نہ ماما ہو رہی دے دی مطلب دانا دے حزب اللہ اہمیت نشتا حزب اللہ مجھے پڑا فخر دے دے مصار تاج دے سید حسن نصر اللہ یا اور سرد سورا وڑو کی نا کٹ پورے مجاہدین وہاں مولی دی ندی اوری دی مدی یا میڈیا دے بڑا چنار دے مگورو وڑو کی نا کٹا بزرگ سپنگیر جوان وہاں مکمل استقامت سروی لار دے اور مجھے پردہ بار بار تو گزارش کاؤں تو دا بڑا چنار قوت اور استقامت اور مقاومت دا یہ خیتے خبرانہ دے دا ٹول ملت تشیع دا پر فخر خبر ہے.